مند تے بڑا حاجت مند تے ماڑا تے غریب آدمی تے محتاج ہوں میں پورے مدینے دے اندر اور کسی بھی گھر دا دروازہ نہیں جے کھڑکایا میں او دروازہ کھڑکایا ہے جڑے دروازے وچوں مینوں نبوت دیاں خوشبوواں پیاں آوندیاں نے حضرت حسین نے جدوں آواز سنی منگن والا بار آواز دے رہا ہے شاعر بن کے کھڑا ہے حضرت نے اپنی نماز چھوٹی کر دیتی سلام پھیریا جلدی دے نال پوچھیا کون کہندا جی میں ضرورت مند تے محتاج تے حاجت مند تے آیا میں آلے رسول دے دروازے تے ماں سخیاں دے سردار دے دروازے تے آؤں جو کی حاتم تائی دیاں مثالاں دے دے پر قربان جاواں میں خاندان مصطفیٰ تو قربان جاواں میں اپنے محبوب دیاں نواسیاں تو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جلدی نال سلام پھیریا کار اپنی اہلیہ نال گل کیتی کہندے نے کار کوئی چیز ہے بار منگن والا آیا ہے اہلیہ کہن لگیا کار دے اندر 200 درہم یا 200 دینار جڑے بھی سکہ اس دور چلدا سی او میرے کول پیا ہویا ہے کہ حضرت حسین کہندے نے جلدی نال مینوں دے اہلیہ کہن لگیا اے تے خاص میں اپنے لئی رکھے ہوئے نے جڑا مال ساڈے کول زیادہ سی او تے پہلے اسی اللہ دی راہ وچ خرچ کر چکے ہاں اے خاص میں اپنی ضرورتاں لئی رکھیا ہویا ہے حضرت حسین فرماندے نے باہر جڑا آیا ہے اونے ساڈا دروازہ کھڑکایا ہے کیونکہ او منگن والا محتاج ہے اسی اے اونوں دینے ہاں تے آپ اودے کولوں منگ لینے ہاں پہلوں ساڑیاں چوڑیاں بھریاں نے اور کوئی ساڑیاں چوڑیاں بھر دے گا سارا 200 دا 200 دینار حضرت حسین نے صدقہ کر دیتا میرے معزز سامعین چل پھر اپنی آنکھاں بند کر میں تینوں اس حسین دے آنا قدمہ بل لے چلا میں تینوں حسین دی اس فوج بل لے چلا میں تینوں حسین دی اس لشکر بل لے چلا کوفیاں نے خط لکھ دیتے اسی تیرے نال بڑا پیار کرنے آؤ اسی تیرے نال بڑی محبت کرنے آؤ اسی تیرے دیوانے ساڑے دل وچ تیرے بابا دی بڑی عظمت اسی تے جیڑی محفل وچ بیٹھے آؤ حیدر حیدر دے نعرے مارنے آؤ حیدر حیدر دے نغمے گانے آؤ اسی تیرے نال بڑی محبت کرنے آؤ آجا حسین سانو ایک امام دی ضرورت ہے تیرے دے امام سانو کوئی نہیں لبنا حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے انہاں کوفیاں دے اعتماد کر لیا کہ اپنے ویر مسلم بن عقیل دے لکھے اس خط دے بھی اعتماد کر لیا مکہ چھڑ دیتا نال بچے لے لے اپنا خاندان لے لیا چھوٹے چھوٹے بچے لے لے حضرت حسین اج مکے دیاں وادیاں پہ چھڑ دے لے میرے نبی دے غلام حضرت حسین دے قریب آئے آکے ہاتھ جوڑے کہ اے حسین سفر کرنے تے بے شک کر لو پر کوفے بننا جانا کوفے بڑے بئی ایمان نے کوفی بڑے منافق نے کوفی بڑے دغا باز نے او ناول نہ جانا او تواڈے باپ نال دغا بازی کر چکے نے تواڈے ویر حشر نال دغا بازی کر چکے نے اسی تواڈے کے ہاتھ جوڑ رہا سانو کوئی لالچ نہیں ساڈے کول مصطفیٰ دی گلشن دا ایک آخری پل حسین دی شکل چ باقی ہے اے حسین کوفے ول نہ جانا لیکن حضرت حسین کہتے نے میں مصطفیٰ دا دیوانہ میں کملی والے دا نواسا میں نبی دی زبان نو چوسیا میں نبی دا قرآن پڑھیا نبی کول میں کو شبد سکھیا ہے پہلے تے کسی جگہ ول بھی سفر کرن تو پہلا 1000 بار سوچو لیکن جدوں سفر شروع